السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے مٹھیاں بھراواں، سجناں، چھوٹی جہی گل سناؤں گا، گلاں وچ چس وی بناؤنا تے وزن پاؤنا میرا کم آ۔ اگوں قیمت لاؤنا تے دینا تے سامنا تے سنبھالنا، ایہہ تہاڈا کم۔ ویسے اونج تے مینوں پتہ، جیہڑی گل سچی ہے، اکثر قیمت اسی ڈرامیاں دی دیندے آں، سچی شے دی ساڈے کول جے قیمت ہی کوئی نہ دینی، کھوتے دا سر ہے۔ بہرکیف، جیہو جیہا بندہ ہووے، اس اوہو جیہیاں کرنیاں نا۔ اگوں وقت نال ہولی ہولی ٹائم لگدا ہے کہ بندے دی سمجھ آندی ہے کہ بندہ ایڈا ناقدری والا یا ایڈا ناسمجھی والا ہا نہیں۔ جتنی اسی سمجھاؤن دی کوشش کردے رہے ہاں، ساڈا حق بندا سمجھن دا۔ ٹردے ہاں اپنی گل ول۔ لہذا پیج نوں وی لائک کرنا، جے اگر میں ویڈیو یوٹیوب چ لائی تے پیج فیس بک تے the link دینا ہے، تے جے اگر میں فیس بک تے لائی تے یوٹیوب دا وی لنک نال دیساں، تاکہ ایہو جہیاں مزید سچیاں تے سچیاں تے دلچسپ گلاں ملن، سمجھن نوں لبھن۔ میرے کول دو بوٹے نیں، دو بوٹے نیں ہتھاں چ، ہک ہے دریکا دا، ہک ہے بیری دا۔ ہن دوویں اوہ نہیں، پر سمجھ لو، سمجھن چ کیہڑا حرج آ؟ انجے سمجھ لو جی ہک بوٹا میرے ہتھاں چ دریکا دا، دوجا میرے ہتھاں چ بیری دا۔ دوواں پھل لینا تے دوواں دا پھل ڈھاہنا وی ہے۔ ایہہ وی پکی پیڈی گل آ، کیونکہ جو آیا ہے اس جانا ہی جانا ہے، جو گھڑیا ہے اس بھجنا ہی بھجنا ہے۔ ایہہ پکی پیڈی گل آ۔ ہک ہے ہن ڈھاؤنا دی کوشش کئیاں کرنیاں، ہک ہے اس اوویں کو اوویں کھڑیاں رہنا، اوہدے نیڑے وی کسے نہیں جانا۔ درکونا تے بیر دوویں ہکو جیڈے نیں، سائز we تقریباً ہکو جیڈا ہی ہوندا ہے۔ درکونے بیری نالوں باہلے دریکا تے درکونے ہوندے نیں، ایہدے چ وی شک کوئی نہیں۔ اتنے درکونے جتنے ہوندے نیں، اتنے بیر کدی نہیں ہوئے۔ ہن ہک مٹھا تے ہک رب دی ذات کوڑا بنا چھڈیا۔ ہک رب مٹھیاں بنا چھڈیا، دوجے نے رب کوڑیاں بنا چھڈیا۔ ہن کوڑے دا تے پتہ لگ گیا ہے، ہن توں نہیں، شروع توں لگدا آندا ہے۔ میں چب کے وی اونجے اپنا ذائقہ وی خراب کرنا، سائیں ایہدے توں دور ہی رہو۔ جے کدائیں لوڑ پئی تے 2، 4، 10 کو جاتکاں کھوہ کے گلیلا ہی پا کے سٹ چھڈے تے اوہ گل وکھری ہے۔ اگاں گوتے کھاندا جا۔ بیر مٹھا۔ اوہنوں سٹاں وی لگنیاں جیسے اس پکنا، اوہنوں وٹے وی لگنے نیں، اوہدے ولوں تکینا وی ہے، اوہنوں چھکینا وی ہے، اس نمانے کھوینا وی ہے۔ ایہہ حقیقت آ انسان دی۔ انسان ہمیشہ مٹھے ول ہی جاندا ہے، کوڑے دے نیڑے کدی نہیں گیا۔ اچھا، مڑ مٹھے دا جیہڑا قصور ہے، مڑ جیسے اس پک رہنا، اوہنوں وٹے وی لگنے نیں ڈھاؤنا واسطے۔ ڈھا کے مڑ ہن پہلوں پھولنا، بئی ایہدے وچ تاں کوئی شے نہیں، کیڑا مکوڑا، چتھ چتھ کے کھانا۔ کھا کے چنگا مٹھا ہویا تے سوادی آ، کوئی تھوڑا تھڑکا ہویا، اجے کچے نیں، نک وی چڑھی نا۔ اس بیرا نمانے اتنیاں سٹاں جھلنیاں نا کھوینا واسطے۔ اوہدا قصور صرف اوہ مٹھا ہے، اوہ کھانا والا۔ درکونا کوڑا ہے، اوہدے نیڑے وی کسے نہیں تکنا۔ تے لہذا ایہدے وچ اک سبق ہے ولاگ وچ کہ ہمیشہ وٹے بیراں نوں لگدے نیں، کدی درکونیاں نوں کدی نہیں لگے، نہ درکونیاں نوں کدی کسے مارے نیں۔ مڑ انہاں بیراں وٹے جھل کے مڑ انہاں کھوینا ہے، مڑ انہاں پھلینا ہے، فیر انہاں چکھینا ہے، فیر انہاں دے تے تھوڑا تھوڑا نک وی چڑھنا۔ دعاواں یاد رکھیا۔ جے گل پسند آئی آ تے کوشش ایہہ کرنی چاہیدی آ، شیئر، لائک اور کمنٹس اگاں دے چاہیدے نیں۔ جیہو جیہا بندہ آپ ہووے، گلاں وی اوہو جیہیاں کردا ہے، کیونکہ اج اسی مل دیندے آں سارے ڈرامیاں نوں۔ جتنا ڈرامہ کر لوے نا کوئی، اسی اتنی قیمت دے چھڈدے آں، ایہدے چ کوئی شک نہیں، اسی اتنا ٹائم we دے چھڈدے آں۔ لیکن جتھے آ جاوے گلاں سچیاں تے کھریاں، اوتھے نہ ساڈے کولوں قیمت دپدی اے، نہ ساڈے کول ٹائم دپدا۔ تے سمجھ سانوں مڑ کدوں آ جاوے، اتنا کہ اسی ڈرامے والے پاسے رجھ گئے ہوئے آں اور حقیقت والے پاسوں اتنا اسی نکل گئے ہوئے آں۔ اللہ حافظ۔